اللہ دیاں آیات سنا کے بتاں لیاں تو سانو اللہ دے ولیوں تو دور کر دینے. انہاں واسطے میرا بڑا بڑا پیغام ہے. اللہ اعلان فرما رہا ہے جبریل دے ذریعے. حدیث نام وکھاواں میں ذمہ دار. حدیث میرے سامنے کتاب دے اندر موجود لکھی ہوئی ہے. امام الانبیاء فرمایا, اللہ فرماندہ جبریل جی یا رب جلیل, اللہ فرماندہ ہے جبریل فلاں بن فلاں میرا بندہ, میں اندے نال محبت کرنا, تم ہی اندے نال محبت کرن لگ جا. جبریل بھی اعلان کر دیا یا اللہ میں بھی اندے نال محبت کرن لگ پیا ہاں. اللہ فرماندہ جبریل تو کلا ہی محبت نہ کر, اینا آسمانہ وچ بھی ندا کر دے. کاش کہ اسی بھی اس لسٹ دے اندر آئی جائیں, کاش کہ اسی بھی اس لائن دے اندر آئی جائیں کہ اللہ ساڑھے نال محبت کرن لگ جائے. ان دا بہترین بس طریقہ ہے یہ, کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. محبوب فرما دیو اگر تسی چاہندے ہو نا اللہ تواڈے نال محبت کرن لگ جائے, پھر سونیا انہوں کہہ دے اے تیری اتباع اور فرما برداری اور تابعداری دے اندر آ جان. اے لوگ تیرے نال محبت کرن لگ جان گے. سونیا تیری تابعداری کرن لگ جان گے, تیری فرما برداری کرن لگ جان گے, تیری عزت و نموز دے مسئلے نو سمجھن لگ جان گے, تیری ختم نبوت دے مسئلے نو سمجھن لگ جان گے, تیری عزت تے پیرا دین لگ جان گے, ختم نبوت تے پیرا دین لگ جان گے, تیرے نال محبت کرن لگ جان گے. جیویں اے تیرے نال محبت کرن گے پھر انہاں نو اعلان کرن دی ضرورت نہیں کہ اسی اللہ نال محبت کرنے ہاں. اللہ فرما رہا ہے میں خود اعلان کرنا پیا وا یحببکم اللہ, میں اللہ ہو کے انہاں نال محبت کرن لگ جاں گا. زندہ باد زندہ باد یا رسول اللہ لبیک یا رسول یا رسول. اللہ اکبر اللہ اکبر. پتہ چلے گل سمجھ آئی نا؟ بڑا آسان طریقہ, بڑا آسان طریقہ. اللہ فرما رہا ہے کہ میں محبت کرنا فلاں بن فلاں دے نال. وجہ کی ہے کہ انہیں سونے نبی دے نال محبت کی تھی. اللہ سانو سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نصیب فرمائے. اور حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی آل اولاد اصحاب نال, آپ دے اولیاء نال, اور آپ دے گھر والیاں نال, اور آپ دے والدین نال, سب نال محبت کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے. اچھا جی, جدوں اعلان کردا نا جبریل آسمان دے فرشتیاں وچ, پھر اللہ کی فرماندا جبریل جبریل سن لے, تم بھی سن لے, آسمان دے تمام فرشتے بھی سن لین, فلاں بن فلاں میرا بندہ, میں ان دے نال محبت کرنا وا, اور ان دی محبت میں لوکاں دے دلاں دے اندر بھی بٹھا دیتی ہے, لوکاں دے دلاں دے اندر بھی انہوں مقبول کر چھڑیا ہے. واہ واہ دے. وہ پھر رات نو سو کے, رات نو جاگ کے عبادت کر دینے, چھپ چھپ کے عبادت کر دینے, چھپ چھپ کے سجدے کر دینے, چھپ چھپ کے قرآن پڑھ دینے, چھپ چھپ کے اللہ دیاں تسبیحاں بلند کر دینے, چھپ چھپ کے اللہ دا ذکر کر دینے. لوگاں دے سامنے نہیں آندے, اپنے آپ نو چھپا لیندے نے. کوئی جنگلات نو نکل گیا, کوئی جناب والی اپنے حجریاں دے اندر مقیم ہو کے اللہ نو راضی کر رہے نے, اپنے آپ نو چھپا لیا. اللہ فرما رہا تو چھپا لیا, لیکن میں تا ویکھ رہا ہوں. فرمایا کہ تو چھپا لے اپنے آپ نو, لیکن میں مالک ہاں, میں خالق ہاں, میں تیری ایسی عزت اور شان بلند کراں گا, تو پاویں جنہ مرضی اپنے آپ نو نکال ہے, میں تیرا اند دا چرچا بلند کراں گا. ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا, کہ رحمان اللہ رب العزت دی ذات اپنے محبوب بندے دی محبت لوکاں دے دلاں وچ بٹھا دیندا ہے. زندہ باد زندہ باد زندہ باد. اللہ اکبر. گل سمجھ آئی نا؟ بندہ جنہ مرضی لکا لیندا, رب اندیاں شاناں. تے دادا صاحب نے لوک لوک باتاں کیتیاں, اپنے آپ نو چھپا لیا, کنیاں ماراں کھادیاں, تے 1000 سال ہو گئے نے, اج بھی داتا داتا ہو رہی ہے. یہ داتا داتا کون کروا رہے ہیں؟ خواجہ معین الدین چشتی اجمیری آپ آئے ایتھے جناب چلا کر کے گئے, 90 لاکھ مسلمان کیتا,
کہ جندہ دے بارے کہہ کے ٹر گئے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناگ سارا پیر کامل کاملہ را رحمہ حضرات زی وقار اے ذکر اے شان کنے بلند کی تھی اللہ نے. اور اگلی بات سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا اے تو ہے اللہ جن دے نال محبت کرے راضی ہو جائے ان دی اے شان ہے. فرمایا جس بندے نال اللہ ناراض ہو جائے اللہ اکبر جڑا اللہ دے ولی دے نال عداوت رکھے اللہ دے ولی دے نال بغض رکھے اللہ دے ولی دے نال جناب والی کسے قسم دا حسد رکھے ان دے خلاف سازشاں کرے چالنا چلے نقصان پہنچاوے سنو رب ان دے نال ناراض ہے. اللہ اکبر. اللہ فرماؤندا ہے اے جبریل اعلان کر دے حدیث پاک میرے سامنے موجود ہے فرمایا جبریل اعلان کر دے فلاں بندہ بدبخت قسم دا میں ان دے نال ناراض ہاں جبریل تو بھی ناراض ہو جا. جبریل فرشتیاں چ اعلان کر دے فلاں بن فلاں میں ان دے نال ناراض ہاں تمام فرشتے بھی انہیں ناراض ہو جان. اور اللہ فرما رہا ہے تو پھر اس بندے نو اس روح زمین تے میں ذلیل کر دوں کوئی عزت نہیں اس بندے دی. پتہ چلیا عزت اللہ دے ولیاں دے نال محبت دے اندر ہی ہے. اگر چاندے ہو نا فرشتیاں وچ بھی عزت ہوئے جبریل بھی عزت کرے دنیا والے بھی عزت کرن تو پھر اللہ دے نال اللہ دے ولیاں دے نال اللہ دے حبیب دے نال محبت کرنی شروع کر دیا. انشاءاللہ بفضلہ تعالی کامیاب ہو جاؤ گے.